والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا نور الله. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا انعام مدنی تاجدار روز معاشر کے والی قائد الانبیاء حبیب کبریا شاف روز جزا نبی مکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مصدر کائنات وجہ کائنات جانی کائنات بلکہ جانی جہانی کائنات شب اسرا کے دلہا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود الصلاۃ والسلام عرض کرنے تو بعد میرے نہایتی واجب الاحترام بزرگ دوستو عزیز ساتھیو، اللہ کریم نے منو اور آپ احباب نو مل بیٹھ کے رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک پڑھنے دی توفیق بخشی ہے۔ دعا ہے اللہ کریم ان راتاں دا صدقہ جڑیاں راتاں تو ہاڈے تے میرے آقا نے غار ثور اور غار حرا دے اندر گزاریاں، اللہ کریم اج دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ دوران خطبہ جنی میں آیات مقدس اپنے ندہ شرف حاصل کیتا ہے، آیت تطہیر۔ اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ نے ارشاد فرمایا کہ اللہ دا اس تو علاوہ کوئی ارادہ نہیں کہ اے نبی دے گھر والیو تہاڈے تو پلیتی دور کیتی جائے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اللہ نے ارشاد فرمایا کہ ساریاں پلیتیاں دور کر کے تہانوں پاک کر دیاں، صاف کر دیاں۔ اللہ نے فرمایا کہ میرا ارادہ ہے کہ نبی دے گھر والیاں تو پلیتی دور کراں۔ عرض کیتی یا اللہ ارادے تے اسی انسان بھی کرنے آں، اسی ارادہ صبح کریے تے رات نو ٹوٹ جاندہ وے، رات نو کریے تے صبح آپ توڑ دے بھی دے۔ اسی ارادہ کریے تے ارادے ٹوٹ جاندے نے، لیکن میرا مالک فرماندہ میں ارادہ کراں تے ارادہ ٹوٹدا نہیں۔ اللہ نے فرمایا کہ میرے ارادے دی ایشان انما اراد اللہ، اللہ نے ارشاد فرمایا کہ میرا ارادہ او ہے کہ کن فیکون، میں کمانا کہ ہو جاتے بس او ہو ہی جاندہ بھی۔ فرمایا کہ میں ارادہ کرا انما اراد اللہ، کہ میں ارادہ کرا تو پھر میں کما کن فیکون، بس میں کہہ دے ماں کہ ہو جاتے او چیز ہو جاندی جے۔ عام دنیا دار دا ارادہ صبح کرے رات نو ٹوٹ جاندہ ہے، رات نو کرے تو صبح آپ توڑ دیندہ ہے، لیکن رب فرماندہ میرے ارادے ٹوٹ دے نہیں۔ اللہ نے ارشاد فرمایا کہ میرا ارادہ ہے کہ میں نبی دے گھر والیاں تو پلیتی دور کر دے ماں۔ تو حدت میرے لاجپال عربی نے فران دیاں چوٹیاں تے جدو اعلان نبوت فرمایا نا، تبلیغ واسطے لوگاں نو بلایا تے کافر کہن لگے، لوگ کہن لگے کہ محمد تو ہاڈے تو پہلا بھی نبی دنیا تے تشریف لے کے آئے نے تے ہر نبی شان لے کے آیا، اپنی ڈیوٹی لے کے آیا بھی تے تم بھی نبی اعلان نبوت بھی کر رہے ہیں۔ اگر تو ہاڈا یہ دعویٰ ہے کہ میں نبی اور رسول ہاں، جے اگر یہ تو ہاڈا دعویٰ پکا وے تے پھر تسی بھی تے کوئی اپنی ڈیوٹی اپنی شان سناؤ۔ ادھر قدرت دے کنہ نے جدوں اے آواز سنی نا تو میرے رب نے فرمایا کملی والے آؤں، اگے اے ساری زندگی تو میریاں شانہ بیان کردہ رہے تے اج ہووے نا تے میں تیری نہ شان بیان کراں۔ اللہ نے فرمایا تو میریاں شانہ بیان کردہ سائیں تے جے اگر تو کمیں تے میں تیری شان بیان کر دے ماں۔ پھر رب نے قرآن دے اندر اپنے نبی دی شان نو بیان فرمایا، جے تو ہاڈا دل کرے پڑھا رب دا قرآن ہے، تھوڑا جا بولو سبحان اللہ۔ بارش بار ہو رہی ہے تے بارش دے اندر کچھ چیزاں سلیاں ہو جاندیاں نے تے بارش ہو رہی ہے تے تسی نہ سلے ہو وہ نبی دی اہل بیت دا عشق دی گرمی لے کے تے اچھا جا بولو سبحان اللہ۔
اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ نے ارشاد فرمایا اے لوگ جڑیاں تیریاں عظمتاں تیریاں شاناں پوچھ دے نے، اللہ نے فرمایا کملی والا میں تینوں نبی بنا کے بھیجے آویں، فرمایا میں تینوں شاہد بنا کے بھیجے آویں، فرمایا تینوں نذیر بنا کے بھیجے آئیں، اللہ نے فرمایا تینوں مبشر بنا کے بھیجے آئیں، اللہ نے فرمایا لوگوں تسی نبی کو ڈیوٹیاں پوچھ دے آئیں، فرمایا وداعیا الی اللہ، اللہ نے فرمایا میں اپنے یار نو دعوت دین والا بنا کے بھیجیا میں، اللہ نے فرمایا سونیا تیری ڈیوٹی دعوت دینا ہے، اللہ نے فرمایا کملی والا میرے بندے شیطان اگوا کر کے لے گیا آویں، اے شیطان میرے بندیاں نو اگوا کر رہے آویں، اللہ نے فرمایا کملی والے آئیں میں تینوں شاہد مبشر بنا کے بھیجے آویں، فرمایا میرے بندیاں نو دعوت دے حق دے رستے تے لے کے آئیں، انہاں بندیاں نو شیطان تو پاک کیتا جائیں، انہاں نو کفر والیاں پلیتیاں تو دور کردہ جائیں، میرے آقا نے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ انہاں نو تے دن رات میں پاک کردہ رواں گا، عرض کیتی یا اللہ میرے گھر والیاں دا کی بنے گا، اللہ نے فرمایا کملی والے آئیں تو پریشان نہ آئیں، تو انہاں نو پاک کردہ جائیں، تیرے گھر والیاں نو میں آپ پاک کر دیواں، انہاں نو تو پاک کرتے تیرے گھر والیاں نو میں پاک کرانگا۔ اللہ نے فرمایا محبوبہ بس تو انہاں نو دین دی تبلیغ دے دعوت دے کہ آؤ حق دے رستے آ جاؤ، انہاں نو کفر تو پاک تو کرتے تیرے گھر والیاں نو میں پلیتیاں تو پاک کرانگا۔ مسلمانوں آج نمازی واسطے حکم ہے کہ پلیتی دے قریب نہ آ، غازی واسطے حکم ہے کہ پلیتی دے قریب نہیں آنا، ہر متقی پرہیزگار واسطے حکم ہے کہ تو پلیتی دے قریب نہیں آنا، حتیٰ کہ ہر ایمان والے بندے نو حکم ہے کہ پلیتی دے قریب نہیں آنا، لیکن جدو نبی دے گھر دیواری آئی تے اللہ نے فرمایا ہر بندے نو حکم ہے پلیتی دے قریب نہ آ، پر پلیتی نو حکم ہے کہ تو محمد دے ویڑے نہ آویں، آ پلیتی نو حکم ہے کہ تو میرے یار دے ویڑے نہیں آ سکدی، ایڈے پاک ایڈے متحر اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے جدو خانے کعبے نو تعمیر کیتا نا، نی رکھی خانہ کعبہ تعمیر ہو گیا، تے رب دی بارگاہ وچ اللہ دے نبی حضرت ابراہیم تے حضرت اسماعیل نے عرض کیتی یا اللہ ہن تیرا کعبہ تعمیر ہو گیا ہے، تیرا گھر بن گیا ہے، تے جے اگر تو اجازت دے میں تے اسی ہن اپنے گھر ٹر جائیے، اللہ نے فرمایا جے گھر جانا تے جان تو پہلا میرا ایک ہور کام نہیں کر دیندے، تھوڑا جا بولو سبحان اللہ، ایک کام ہور نہیں کر دیندے، عرض کیتی یا اللہ او کیڑا کام ہے، اللہ نے فرمایا نہ لوگاں نو اعلان کر دیو کہ آؤ ہن اس خانے کعبے دا طواف کرو، آؤ آ کے حج کرو، اس خانے کعبے دا طواف کرو، اللہ دے نبی حضرت ابراہیم پتھر تے کھڑے ہو گئے تے اعلان فرمایا کہ آؤ خانے کعبے دا طواف کرو، آؤ آ کے حج ادا کرو، جدوں اعلان کیتا نا تے پھر رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ اے بھی کام کر دیتا، ہن تیری اجازت ہوئے تے اپنے گھر چلے جائیے، اللہ نے ارشاد فرمایا ابراہیم جے تساں گھر جانا تے جان دی وار ایک ہور میرا کام کیتی جاؤ، عرض کیتی یا اللہ او کی کام ہے، جے تہاڈا دل کرے تو کام قرآن دے وچوں سنا دیاں، تھوڑا جا بولو سبحان اللہ، بھئی میں میاں صاحب دا کلام نہیں سنا رہا، میں رب دا کلام سنا رہا کہ او کام ابراہیم نے کیڑا کیتا جدا ذکر اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، پڑھا رب دا قرآن، تھوڑا جا بولو سبحان اللہ، اللہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَعَاهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ، اللہ نے
ارشاد فرمایا ابراہیم میرے گھر نو صاف کر دیو عرض کی تھی یا اللہ ذرا دسو میرا کیڑا کام ہے اللہ نے فرمایا میرے گھر نو صاف کر دیو اس واسطے کہ اس گھر دے اندر حاجی آن گے نمازی آن گے آکے رکوع بھی کرنے گے آکے سجدے بھی کرنے گے اللہ نے فرمایا ابراہیم میرا گھر صاف کر دیو اللہ دے نبی حضرت ابراہیم خانے کعبے نو صاف کر رہے جمعۃ المبارک تے آن والے ایک ایڈے پیار والی گل اللہ دے اپنے گھر دی واری جائیں اللہ ابراہیم کو صاف کرا رہے پر جدو یار دے بھیڑے دی واری جائیں اللہ فرماتا او بھیڑا تے ابراہیم صاف کر دینے پر کملی والی آئے تیرا بھیڑا میں آپ پلیتی تو صاف کرا تیرے گھر میں آپ صاف کرانگا وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا انج دا پاک کرانگا کہ پلیتی قریب آ ہی نہیں سکتی اے میرے نبی دے گھر والے اگر میں صرف اس پلیتی تے پاکی دے پینڈے پہ جاواں تے وقت درکار ہے میں آج صرف تو ہانو نبی دے بیڑے والیاں دے وچوں ایک دا ذکر سناواں گا جڑا میرے کریم آقا دی لختے جگر ہے جڑی سیدات طیبات طاہرات عابدات شاکرات حیات دی ملکات میرے نبی دے دل دا چین راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ سیدات طیبات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا میں ذکر خیر کرنا ہے اس واسطے کہ کل 3 رمضان المبارک میرے نبی دی لخت جگر حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا یوم وصال ہے کل آپ دنیا تو تشریف لے کے گئیاں صرف ایک دی ذکر کرنا میں او کون سیدہ زہرا پاک جے تو اڈا دل کرے تے پہلا میاں صاحب دی زبان چو انہاں دا ترجمہ سنا دیاں تھوڑا بول ہون تے بول سبحان اللہ نبی دے ویڑے والیاں دا ذکر تے ترجمہ میاں صاحب نے بڑے مٹھا دیا فرمایا بھی تے آپ میاں صاحب نے جدو قلم اٹھائی نا نبی دے ویڑے والو ویکھیا تے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے آل نبی اولاد دی علی دی تے صورت سیرت اونا دی اے نام لیا لکھ پاپ نے مکے دے اے میل دلے دی جان دی کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل دلے دی جاندی میرے نبی نے فرمایا بس تو میرے آل دے نانو جھپدا رہو انہاں دی تسبیح پڑھدا رہو پلیتیاں ساریاں دور ہو جان گیاں او سیدات طیبات طاہرات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا میرے نبی دے دل دا چین تے راحت قلب مصطفیٰ سیدات طیبات طاہرات حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرمانیاں نے کہ جدو میری بیٹی میرے شکم دے اندر آئی نا حضرت فاطمہ الزہرا جدو اپنی ماں دے شکم اندر آئیاں تے آپ فرمانیاں نے پہلے مہینے تو لگ کے 9 مہینے تک اماں خدیجہ فرمانیاں نے میرے جسم دے وچوں امبر تے کستوری دیاں خوشبوئاں آیاں دیاں نے امبر تے کستوری دیاں خوشبوئاں فرمانیاں نے میں اج تک کدے خوشبو نہیں لگائی پر جدو میری بیٹی میرے شکم دے اندر آندی ہے میں ویڑے دی جڑی نکر چو ٹرنی ہے خوشبوئاں دے ہولارے آندے نے انی خوشبو ایک کیوں نہ خوشبو آوے میرے کریم آقا علیہ السلام دی لخت جگر جدو دنیا تے تشریف لے کے آئیاں نا اپنی ماں دی گودی وچ آئیاں تے اماں خدیجہ الکبریٰ نے فرمایا عرض کی تھی یا رسول اللہ آ تو ہاڈے جسم دا ٹکڑا گودی وچ آ گیا وے تے کملی والیا ذرا دسو ہن حکم کی ہے میرے نبی نے فرمایا ذرا لیاؤ نا میں اپنی بیٹی نو ویکھاں میں اپنی بیٹی نو ویکھاں میرے نبی نے اپنی بیٹی نو گودی وچ لیا کریم آقا سیدہ زہرا پاک دیاں زلفاں نو سنگی جا رہے خوشبو مہک لئی جا رہے ادھر حضرت اماں خدیجہ الکبریٰ عرض کر دیا نماز آگ دینے نوالیا بندیاں والے بچی ہونے ہو بچیاں دے متھے چم دینے
او بچیاں دے رخسار لب چمدے نے عرض کیتی ماں زاگ دے نینا والیا کملی والیا تواڈے گھر رب نے بیٹی سیدہ زہرا پاک کی عطا کیتی ہے تسی اپنی بیٹی نو چمدے نہیں اپنی بیٹی نو سنگ دے عرض کیتی کملی والیا دسو دسیں وجہ کی ہے میرے آقا نے فرمایا خدیجہ میں اپنی بیٹی نو اس واسطے سنگنا میری بیٹی دا نام فاطمہ ہے میری بیٹی دا نام زہرا ہے اے زہرا جنت دے پھلاں دی کلی نو کیا جاندا ہے جدوں میں اپنی بیٹی نو سنگنا مینوں جنت دیاں خوشبوئاں آندیاں خوشبوئاں آندیاں نے او سیدہ زہرا پاک میرے کریم آقا علیہ السلام نے فرمایا الفاطمہ بدعۃ منی میرے نبی نے فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا وے میرے نبی فرماندے فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے ایک دن نا عرب دیاں بیبیاں اکٹھیاں ہو کے میرے نبی دی بارگاہ وچ آئیاں تے آ کے عرض کردین یا رسول اللہ آ جڑی گھر تو ہڈے اللہ نے بیٹی عطا کیتی ہے نا تے تساں ادا نام فاطمہ رکھیا وے کائنات وچ اساں انج دا نام سونا فاطمہ تو زہرا سنیا نہیں تے ذرا اے تے دسو بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا وے تے میرے نبی نے فرمایا فاطمہ فاطمون دے وچوں نکلیا تے فرمایا فاطمون دا معنی میں جہنم دی اگ تو آزاد دوزخ دی اگ تو آزاد میرے نبی نے فرمایا میری بیٹی آپ دوزخ دی اگ تو آزاد ہے تے جیڑا ایدے نال عقیدت رکھے گا او آپ بھی دوزخ تو آزاد ہو جاوے گا ان بھی رب دوزخ دی اگ تو آزاد کر دے گا او میرے نبی دی لخت جگر جے تو آڈا دل کرے تے آپ دی شان وچ ایک منقبت سنا دیا سائیں سردار دی زبانی فیصلہ آباد دا سردار محمد سردار حسین آپ نے بڑے ہی سونا جاتے مٹھا جا سیدہ زہرا پاک دے نا دا ترجمہ کیتا بے آپ دی شان جو منقبت پیش کیتی ہے سنا دیا تھوڑا بولو سبحان اللہ ادھر سائیں سردار بس بول کے جدو میرے نبی دی بیٹی دا بوا ویکھے آنگ بس بول کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار جنہاں نو سمجھ آئیے بولو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے جنت دی حکمران تے سالار فاطمہ اے جنت دی حکمران تے سالار میرے آقا نے فرمایا روزے معاشر دا دن ہوئے گا میرے آقا نے فرمایا جنت عورتاں دی سردار میری بیٹی ہوئے گی فرمایا جدو میری بیٹی دی سواری آوے گی روزے معاشر والے دن لوگ نگاہ جھکا کے کھڑے ہو جان گے نالے بول کے کہہ لئے آؤ دیکھو نبی دی بیٹی دی سواری آ رہی نے لوگ نگاہ جھکا کے کھڑے ہو جان گے تائیوں تے سردار کہندے جنت دی حکمران تے سالار فاطمہ اور زہرا جدوں وی آیا کھڑے ہو گئے حضور زہرا جدوں وی آیا کھڑے ہو گئے حضور اینو کما پیاریا تعظیم فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ
फातिमा। और साईं सरदार ने कलम तोड़ दी। साईं सरदार कहंदा है जदों किसे मंगना होवे नबी दी बेटी दे बूहे तो मंगिया जे। साईं सरदार भी बोल के कहंदा ए सरदार जो भी मंगे दरे फातिमा तो मंगे। सरदार जो भी मंगे दरे फातिमा तो मंगे। मुख्तार कुल दी बेटी है मुख्तार फातिमा। दिल मुस्तफा दा चैन थे करा। ए ओ फातिमा साईं सरदार कहंदे ने मंगणे जो भी मंग दरे ज़हरा तो मंग। मुख्तार कुल दी बेटी है मुख्तार फातिमा। ए ओ फातिमा हजरत अम्मा खतीजतुल कुबरा रज़ियल्लाहु तआला अन्हा एक दिन ना कुरैश दे अंदर शादी ते कुरैशी औरतां आके अम्मा खतीजा दे बूहे ते कहन लगियां कि साडे घर ना बेटी दी शादी है ते तुसां तशरीफ लैके आउणा में। ते अम्मा खतीजतुल कुबरा आप परेशान होइयां कि मैं किहड़ी हालत विच ते किहड़ा लिबास पहन के जावांगी। ए ओ अम्मा खतीजतुल कुबरा ने कि पूरे अरब दे अंदर खतीजा वर्गी दौलतमंद कोई खतून या कोई बंदा नहीं सी। जितनी दौलत खतीजा कोल पूरे अरब की दौलत सी सारी इतनी दौलत इकट्ठियां कीतियां उन्हां दी फिर भी कम होंदी सी। खतीजा दी फिर भी दौलत बहुती होंदी सी। ए ओ अम्मा खतीजतुल कुबरा जदों आप दी शादी मेरे नबी नाल होई ना ते इंशाअल्लाह फिर कदे अम्मा खतीजतुल कुबरा दा जिक्र सुनावांगे। जदों मेरे नबी नाल निकाह होया ना हजरत अम्मा खतीजतुल कुबरा दा ते सारी जिंदगी दा सारा माल लिया के नबी दे कदमां विच रख दिता। इन्ना माल के मेरे नबी एक जानब बैठे ते दूसरी जानब अम्मा खतीजतुल कुबरा ते दरमियान विच सोने दा ढेर सोने दा ढेर। अम्मा खतीजा फरमांदी मैनू नबी नहीं नजर आ रहा ते नबी नू मैं खतीजा नजर नहीं आ रही। एडा ढेर दरमियान दे अंदर इतना बड़ा ढेर ते अम्मा खतीजा ने सारा माल लिया के नबी दे कदमां भी कुर्बान कीता। ते सदके जावां मैं अपने नबी दी सखावत तो मेरे आका ने वो ढेर अपने घर नहीं रखा। सुबह दा सूरज चढ़न तो पहला सारा कुछ गरीबां तकसीम कर दिता। सारा कुछ ही गरीबां नू तकसीम कर दिता। अम्मा खतीजा फरमांदियां ने कि जदों साडे कोल कुरैश दीयां बीबियां आईयां आओ जी साडे घर शादी जे ते करीब सईदा ज़हरा पाक औरतां वापस चले गई ते हजरत अम्मा खतीजतुल कुबरा फरमान लगियां कि ज़हरा बेटी कुरैशियां दी शादी है ते जाना भी है वे। ते आप फरमान लगियां अम्मा जी फिर की हुक्म है। फरमानी ने मैं किस तरह जावांगी मेरे कोल ते लिबास भी आला कोई नहीं मेरे कोल ते जेवर भी कोई नहीं कि जड़ा मैं जेवर पा के जावां। ए अरब वाले ए कुरैशी औरतां की कहणगियां कि मक्के दे अंदर सब तो बहुता माल ते खतीजतुल कुबरा दे कोल सी। अज लिबास भी नहीं पहनिया जाता अज ते जेवर भी नहीं है कि जिहदे वजह तो जीनत बना के जाइए। ते सईदा ज़हरा पाक अपनी मां दी बारगाह विच बोल के अर्ज करदी है अम्मा जी तुसी परेशान ना होवो। साडे बाबा जी ने मेरे ने फरमाया नहीं कि औरत दी अगर जीनत किसे वेखनी होवे ना ते ओदा जेवर जीनत नहीं होंदी बल्कि ओदी हया जीनत होंदी जे। औरत दी जीनत ओदा हया होंदी है। ताई ते एक दिन मुसलमानों आ मेरा जुमला अपनी बेटियां ते बहना वास्ते लैके जाया जी। मेरे करीम आका अलैहिस्सलाम एक दिन तशरीफ फरमा सहाबा इकराम दा जम्मे गफीर मेरे नबी सारे सहाबा वालों वेख के फरमाया सहाबा जरा ये तो दसो कि औरत की सब तो बड़ी जीनत केड़ी जे। सारे सहाबा निगाहां झुका के ते मेरे नबी दे सामने बैठे। मौला अली मुर्तजा बारगाह रिसालत विचों खड़े होए ते दौड़ते अपने घर चले गए ते जाके सईदा ज़हरा पाक नूं फरमान लगे ज़हरा जरा ये तो दसो कि औरत दा सब तो बड़ी जीनत केड़ी है किदे नाल हुसन नाल किहड़े नाल ओ सोहनी लगेगी खूबसूरत लगेगी। ते सईदा ज़हरा पाक फरमान लगियां अगर औरत की सब तो बड़ी जीनत वेखनी है तो ओदा हया वेखिया जे। सब तो बड़ी जीनत यही होंदी है कि गैर मारम उन्हों ना वेखे ते ओ गैर मारम ना वेखे। इस तो बड़ी जीनत होर है ही कोई ना। मौला अली मुर्तजा इवें दौड़े दौड़े मेरे नबी दी बारगाह विच आए ते हथ बुलंद करके अर्ज की या रसूल अल्लाह जे तुहाडा हुक्म होवे ते मैं ना जवाब दे दियां। मेरे नबी ने फरमाया बोल अली केड़ा जवाब है। कह लगे या रसूल अल्लाह
عورت دا سب تو وڈا حسن تے زینت اودی اے ہوندی جے کہ اودی حیا غیر محرم انہوں نہ ویکھے تے او غیر محرم نہ ویکھے. تے میرے نبی مسکرا کے فرمان لگے علی تیرا جواب تے ٹھیک ہے پر تیرے لفظاں وچوں مینوں اپنی زہرا بیٹی دی خوشبو آندی جے. تیرے لفظاں وچوں مینوں بیٹی دی خوشبو. ایڈا وڈا جملہ تے ڈھلی دے سبحان اللہ. تھوڑا جا بولو سبحان اللہ. نہیں میں تانوں اج عظمت سیدہ زہرا پاک دی سنا رہا کیونکہ کل آپ دا یوم وصال ہے تو میں انشاءاللہ تھوڑا جا یوم وصال بھی سنانا ہے. اے او سیدہ زہرا پاک ایک دن سیدہ زہرا پاک دی بارگاہ وچ نا عرب دیاں بیبیاں آئیاں یہودیاں دیاں بیبیاں تے آ کے کہنے لگیاں کہ زہرا آؤ ساڈے گھر بھی شادی ہے تے ساڈا دل کردا ہے کہ ساڈی شادی دی زینت تسی زہرا تسی بنو کیونکہ نبی دی بیٹی ہو تے ساڈی شادی وچ آیا جے. ادھر میرے نبی دی بارگاہ وچ اوہی یہودی عورتاں آئیاں تے کہن لگی یا رسول اللہ ساڈا دل کردا ہے تہاڈی بیٹی ساڈی شادی تے آ جاوے. تے میرے نبی نے فرمایا ٹھیک ہے جدوں وقت آوے گا میری بیٹی تہاڈی شادی تے آوے گی میں تہاڈے نال وعدہ کرنا وا. ہن یہودن عورتاں ذہن چ خیال اے سی کہ نبی دی بیٹی کول تے اعلی لباس کوئی نہیں جڑا لباس پہندیاں او دے اوتے 12 پمند ہوندے نے 12 ٹانکے لگے ہوندے نے. اور ویکھو عظمت میرے نبی دی دو جہانہ تے سرداری کرن والا میرا نبی پر جدو اپنی اولاد دی واری آئی تے لباس پہندیاں تے 12 ٹانکے لباس تے لگے نے. اج ایک ٹانکا لباس تے ہووے نا ایک ٹانکا کمیز تے ہووے پمند ہووے تے اج دا نوجوان او کمیز سٹ دیندا کہندا میں نہیں پانی پر صدقے جاواں میں انہاں دی سخاوت تے صدقے جاواں انہاں دے گھرانے تو او لباس او پہندے نے جنہاں تے 12 پمند لگے نے. میرے نبی دی بیٹی نہیں آ کے میرے نبی نے فرمایا بیٹی فلاں دن یہودیاں دی شادی ہے تے تو اس شادی دی تقریب وچ جائیں گی. تے سیدہ زہرا پاک بول کے عرض کر دیا نے ابا حضور جس طرح تہاڈا حکم ہوئے میں قبول کرنی نا. میرے نبی ایویں ہی واپس آئے تے ذہن چ خیال آئے یہودیاں دی شادی تے میری بیٹی دا تے اعلیٰ لباس بھی کوئی نہیں تے یہودن عورتاں تے میری بیٹی دا مذاق اڑان گی نا. ادھر سیدہ زہرا پاک نے مصلی بچھایا ادھر میرے نبی نے دعا کی تھی. سیدہ زہرا پاک مصلی بچھا کے نا تے رب دی بارگاہ وچ عرض کردی نے یا اللہ اج تیرے نبی دی عزت دی واری آ گئی آ اج تیرے نبی دی عزت دی واری آ گئی آ. ادھر سیدہ زہرا پاک رو کے رب دی بارگاہ وچ عرض کردی نے یا اللہ مینوں اعلیٰ لباس عطا کر دے. ادھر میرے نبی دی بارگاہ وچ جبریل آ گئے او دن شادی والا دن آیا. جبریل میرے نبی دی بارگاہ وچ ہاتھ وچ جوڑا پکڑے لیا کے میرے نبی دی بارگاہ وچ پیش کیتا. عرض کیتی مذاق دے نا والے سونیا آ میں جوڑا تہاڈی بیٹی واسطے جنت وچوں لے کے آیا واں. آ میں جنت وچوں لباس لے کے آیا واں. میرے نبی نے لباس پکڑیا لیا کے سیدہ زہرا پاک کول رکھیا. مسلمانوں میرے نبی دی بیٹی نے لباس پہنے او جوڑا جڑا جنت وچوں جوڑا آیا ہے میرے نبی دی بیٹی نے جوڑا پہنے میرے آقا دی بیٹی عورتاں دے جھرمٹ دے اندر ٹردیاں یہودیاں عورتاں دے قریب آئیاں. ساریاں یہوداں دے عورتاں ویکھی جا رہی ایڈا سونا لباس ہے ایڈا سونا کملی والے دی بیٹی سیدہ زہرا پاک دا لباس ہے. ساریاں یہودی عورتاں ارد گرد بیٹھ گیا. مسلمانوں حدیث پاک دے وچ آندا ہے میرے نبی دی بیٹی نے اپنی لباس دا ایک پہلو پکڑیا پہلو پکڑ کے درست کیتا. میرے نبی دی بیٹی نے پہلو نو پکڑیا اس پہلی چوں اینا نور نکلیا جڑا آسمان تک نور جا رہا ہے. یہودن عورتاں سیدہ زہرا پاک دے قدم پھڑے کہہ لگیا زہرا اے تے دسو اساں وی بڑے اعلیٰ لباس پہنے نے ذرا ایت دسو لباس کتھوں لے کے آیا. میرے آقا دی بیٹی نے فرمایا مینوں لباس میرے نبی نے عطا کیتا. او یہودی عورتاں کہن لگیاں ذرا دسو تہاڈے نبی نوں لباس کنے دتا وے. سیدہ زہرا پاک فرمان لگیاں میرے آقا نوں لباس جبریل نے دتا ہے. کہن لگیاں جبریل کتھوں لے کے آئے نے. سیدہ زہرا پاک فرمان لگیاں اے جوڑا دنیا دا جوڑا نہیں اے اللہ نے جنتا وچوں بھیجیا. اس جوڑے وچوں نور ہی نور نکل رہا. بس میرا ایمان کہنیاں نے تیری نسلیں پاک میں ہے
بچہ بچہ نور کا اے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا یہ تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اے او سیدہ زہرا پاک جنہاں دے لباس آن تے جنت دے وچوں آن اگر میں نبی دی بیٹی دا ذکر سناواں تے بڑا وقت درکار ہے مسلمانوں 3 رمضان المبارک میرے کریم آقا علیہ السلام دا جدو یوم وصال ہویا نا کل 3 رمضان المبارک کل سیدہ زہرا پاک دا یوم وصال ہے میرا جملہ سن کے میری تقریر لاسٹ آخر والی تقریر سن کے نا تے انہوں اپنے دل وچ جگہ دیا جے کہ سیدہ زہرا پاک دا وصال کنج ہویا سی اج لوگ کہندے ہیں زہرا پاک دی شہادت تو نہیں سیدہ زہرا پاک دا وصال ہویا بھی آپ دنیا تو وصال دی وجہ تو دنیا تو تشریف وصل کر کے گئیاں نے دنیا تو تشریف لے کے گئیاں میرے نبی دا جدو وصال ہویا تے 6 مہینے سیدہ زہرا پاک نبی دے وصال تو بعد زندہ رہی ہیں 6 مہینے کتنے 6 مہینے یاد رکھے دے کنے مہینے 6 مہینے 6 مہینے سیدہ زہرا پاک میرے نبی دے وصال تو بعد حیات رہی ہیں تے سیدہ زہرا پاک کوئی بڑھیپے وچ دنیا تو نہیں گئیاں بلکہ سیدہ زہرا پاک حدیث پاک دے وچ ہوندا 22 یا 23 سال آپ دی عمر سے جدو دنیا تو تشریف لے کے گئیاں نے یعنی چڑھدی جوانی سیدہ زہرا پاک دی 6 مہینے زندہ رہیاں میرے نبی دا وصال ہویا تے بعد جو 6 مہینے زندہ رہیاں دن بھی رونا سیدہ زہرا پاک رات بھی رونا ہر وقت اپنے بابل نو یاد کرنا تے آج جدو 3 رمضان المبارک آیا نا تے آپ ادوں رات ستیاں تے خواب دے وچ بابے دی زیارت ہوئی کملی والے دی زیارت ہوئی سیدہ زہرا پاک نے اس طرح کلاوہ بچھا کے نا تے اپنے بابے نو اپنے سینے نال لگایا تے روک کے کہنے لگی نا بابا بیٹیاں نال انج تے نہیں نا کری دا بابا میرا تے ویر بھی کوئی نہیں میری بہن بھی کوئی نہیں تے میری ماں بھی کوئی نہیں ایک تسی ساؤ تے تسی بھی چھڑ کے آ گئے ہو عرض کر دیا بابا میں دن رات تو ہڈے بھی چھوڑے وچ رونی نا میرے نبی نے سیدہ زہرا پاک نو کلاوے وچ لے کے فرمایا بیٹا تو پریشان نہ ہو میں تیرے نال وعدہ کرنا وا کہ اج رات انشاءاللہ جنت دے وچ اکٹھا روزہ افطار کران گے اج اکٹھا روزہ افطار کران گے مسلمانوں 3 رمضان المبارک سیدہ زہرا پاک اپنے سارے گھر دے کم مکا کے نا حسنین کریمین نو غسل دے کے تے چارپائی تے آرام کر رہیاں اے او سیدہ زہرا پاک نے حضرت بلال حبشی تے حضرت سلیمان فارسی فرماندے نے ایک دن میں حضور علیہ السلام دی لخت جگر دے گھر آیا دوپہر دا وقت رمضان المبارک دا مہینہ تے روزہ رکھ کے میرے نبی دی بیٹی آرام کر رہی حضرت سلیمان فارسی فرماندے نے میں جدو آیا نا تے میں دیکھیا آپ آرام کر رہی ہیں چکی آپ ہی چلی جا رہی ایتھے سبحان اللہ ویسے بندی سی چکی آپ ہی چل دی جا رہی حسنین کریمین دا جھولا آپ پہ جھل رہا فرماندیاں نے کہ آپ فرماندے نے میں دیکھیا گھر دی صفائی بھی ساری ہوئی ہے تے ایویں سلیمان فارسی میرے نبی دی بارگاہ وچ آئے نا تے آ کے عرض کیتی یا رسول اللہ چکی بھی آپے چل رہی جھولا بھی آپے چل رہا حسنین کریمین نو آپے جھولے بھی چاہ رہے نے تے گھر دی صفائی بھی ہو گئی ہے تے سارے کم ہو گئے تو ہڈی بیٹی آرام کر رہی پر سنیا حیرانگی والی گل اے وے چکی بھی چل رہی جھولا بھی چل رہا تے میرے نبی مسکرا کے فرمان لگے سلیمان حیران نہ ہو او چکی ایویں نہیں چل دی پئی رب دے فرشتے آ کے چلا رہے نے اور رب دے فرشتے آ کے چلا رہے نے اور میں کیڑی عظمت آپ دے گھر دی سناواں سر جی اج کو بندہ ہوے نا اج کوئی ٹبر برادری ہوے تے او دی ٹبر برادری وچوں کوئی وکیل لگ جائے یا کوئی جج بن جائے یا کوئی پولیس دے اندر بھرتی ہو جائے کوئی ایم پی اے یا ایم این اے کوئی بھی روبے والا تے اتبے والا بن جاوے نا تے رتبے والا بن جاوے تے او دی ساری ٹبر برادری والے اس تے مان کر دے او دے گھر والے مان کر دے نے اج کسے دا بچہ کوئی ایس پی یا ڈی ایس پی بن جائے تے او دے گھر والے کہنے سانو کسے دی دہل کوئی نہیں کیوں کہ ساڈا بیٹا تھانے دار ہے ایس پی ہے ڈی ایس پی ہے ان ایمانداری دی گل کریا جے جدے گھر وچ ایک رتبے والا بن جائے انہوں انے ناز ہوندے نے تے انہاں دا کیڈے ہی گھرانا جڑا سارے گھرانے والے ہی رتبے تے شانہ والے نے میں تھوڑا جا ہور سادہ کر کے سمجھا دیاں او کیڈا عظمت والا گھرانہ جس گھرانے دے وچ نبیاں دا امام ہے جس گھرانے دے وچ نبیاں جے تہاڈا دل کرے
قرآن پڑھ دیا تھوڑا جا بولو سبحان اللہ اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین اللہ نے فرمایا اے بنی اسرائیل والے اسا تو سارے عالمین تو افضل بنایا ویگ اسا سارے عالمین تو اعلیٰ بنایا ویگ اللہ نے فرمایا سارے عالمین تو اعلیٰ بنایا ویگ عرض کی تھی اعلیٰ انہوں اعلیٰ کیوں بنایا ویگ اللہ نے فرمایا بنی اسرائیل دے اندر میرے نبی آئے نے بنی اسرائیل دے اندر میرے نبی آئے نے مسلمانوں جے سارے عالمین تو افضل ہو سکتے ہیں پھر اس گھرانے دی کی عظمت ہوے گی جس گھرانے وچ نبیاں دا امام آیا جس گھرانے دے وچ نبیاں دا امام آیا بس میں تیرا ترجمہ دی کرنا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشرق کشا ہے او گھرانہ ایڈا عظمت والا سارے اباب تشریف فرماؤ او گھرانہ ایڈی عظمت پاکیزگی والا اس گھرانے نو مشکل ہے بھی کیڑی جنہاں دے گھر انہاں دا اپنے مشکل کشا وسدا وے انہاں نو مشکل ہے بھی تے کیڑی جنہاں دے گھر انہاں دا اپنے مشکل کشا میرے نبی دی بیٹی سیدہ زہرا پاک میں اختصار نال عرض کراں رمضان المبارک دا جمعہ سارے عبادت واسطے آئے وقت اگر لمبا بھی ہو جائے تو ناراض نہیں ہونا اس واسطے کہ رمضان اور رمضان دا پہلا جمعہ تے مسجد دے اندر بیٹھے ہو تے بہتر اے یہ کہ جڑیاں گھڑیاں رب دی عبادت وچ گزر جان بس میں اختصار نال عرض کر دیاں میرے نبی دی بیٹی نے عرض کی تھی یا رسول اللہ تسی کلے سو تے مینوں چھڈ کے آ گئے ہو میرے نبی نے فرمایا زہرا تو پریشان نہ ہو اج رات روزہ جنت دے وچ اکٹھا افطار کران گے سارے گھر دے کم مکا کے نا آپ آرام کر رہی ہیں تو مولا علی المرتضیٰ گھر آئے تھے آپ بڑے مسکرائے بڑے خوش ہوئے کہ آج لگ رہا ہے انج میں زہرا دی طبیعت ٹھیک ہے ادھر مولا علی المرتضیٰ سیدہ زہرا پاک کو پوچھ دینے زہرا ذرا دسو صحیح تو ہاڈی طبیعت ٹھیک ہے نا سیدہ زہرا پاک نے اس طرح دامن مولا علی دا پکڑ کے نا تے کمرے دے اندر لیا کے کہنے لگی علی آج واقعی میری طبیعت ٹھیک ہے تو مولا علی المرتضیٰ فرمان لگے زہرا اج کیویں طبیعت ٹھیک ہوئی ہے کہنے لگی کہ مولا علی اج رات میں ستی ساں تے خواب دے وچ مینوں بابے دی زیارت ہوئی جے اج خواب مینوں بابے دی زیارت ہوئی جے تے میں بابے نو کہیا کہ بابا تسی کلے سو مینوں آپ ہی چھڈ کے آ گئے ہو تے میرے بابل نے فرمایا زہرا تو پریشان نہ ہو اج رات جنت وچ اکٹھا روزہ افطار کران گے سیدہ زہرا پاک رو کے فرمان لگی علی اج میں دنیا تو ٹر جانا میں تے مولا علی المرتضیٰ دیاں اکھاں چوں آنسو تے رو کے فرمان لگے زہرا اجے تے نبی دا وچھوڑا برداشت نہیں ہوندا تے تسی اپنے جان دیاں گلاں کردے ہو سیدہ زہرا پاک آپ بھی روئی جا رہی ہیں تے رو کے فرمان لگی ذرا حسنین کریمین نو نبی دے گنبد خضرا تے بھیجو علی میں تو ہڈے نال چند گلاں کرنیاں نے مولا علی المرتضیٰ نے امام حسن امام حسین نو نبی دے گنبد خضرا تے بھیجیا ادھر میاں تے بیوی امام حسن مولا علی المرتضیٰ تے سیدہ زہرا پاک آمنے سامنے بیٹھیاں ادھر سیدہ زہرا پاک مولا علی المرتضیٰ دا چراوے کے رو کے فرمان لگی جائیں علی اج میرے بابے نے کیا وے کہ جنت وچ اکٹھا روزہ کھولاں گے اج میں دنیا تو ٹر جانا وے علی میں دنیا تو ٹر چلی نا میرے جان تو بعد میریاں 4 وصیتاں پوریاں کر دیا جے مولا علی المرتضیٰ نے فرمایا زہرا بول کیڑیاں وصیتاں نے سیدہ زہرا پاک فرمان لگی نا علی میں دنیا تو ٹر چلی نا میرے جان تو بعد میرا رات نو جنازہ لے کے جایا جے میرا دن جنازہ نہ لے جایا جے جگ
वालियां ने सारी जिंदगी मेरा कद भी नहीं वेखिया किधरे मेरा जनाजा वेख के ए ना लोकी कहणगे आओ वेखो नबी दी बेटी दा जनाजा जा रहा है जे मुसलमानों सईदा ज़रा पाक ने दूसरी वसीयत की थी फरमान लगिया अली मेरी दूसरी वसीयत है अली मैं दुनिया तो टुर चली मैं जान तो पहले अपने बेटियां नूं गुसल करा दिता वेग अपने बेटियां वास्ते खाना तैयार कर दिता वेग मैनू पता मैं दुनिया तो टुर जाना तुसां गुसल कफन दफन चो मसरूफ होना वेग इन्हां मेरे बच्चियां दा ख्याल कौन करेगा सईदा ज़रा पाक रो के फरमान लगिया अली मेरी दूसरी वसीयत है मैं दुनिया तो टुर चली मेरे जान तो बाद मेरे पुत्रां दा ध्यान रखिया जेग मेरे जान तो बाद मेरी औलाद दा ध्यान रखिया जेग मेरे जान तो बाद मेरिया बेटियां दा ध्यान रखिया जे सईदा ज़रा पाक रोई जा रही मौला अली मुर्तज़ा रो के फरमान लगे ज़रा तो परेशान ना हो जे ए तेरी औलाद है ए मेरी भी औलाद है मैं तेरे नाल वादा करना मैं इन्हां दा ध्यान रखांगा आपने फरमाया अली मेरिया बेटियां दा ध्यान करेग ए धिया लई ए परदेस वे बाबले ते पुत्रा लई जंगीरा ए दुख सड़ा ए मुँह कुछ नहीं कहना ते दिया दिया तक दीरा मुसलमानों सईदा ज़रा पाक ने तीसरी वसीयत की थी कह लगिया अली मैं दुनिया तो टुर चली अली मेरी तीसरी वसीयत है आ वेख मैं तेरे सामने हाथ जोड़ के खलोती अली मैं सारी जिंदगी तेरे नाल गुजारी दे अली मैं तेरे बच्चियां दी मां अली मैं तेरे निकाह दे अंदर आई अली मैं हाथ जोड़ के माफी मंगनी मैनू माफ कर दिया जे अगर खिदमत दे अंदर कोई कमी पेशी आई होवे अली मैनू माफ कर दिया जे मुसलमानों मौला अली मुर्तज़ा रो के फरमान लगे ज़रा तू परेशान ना हो मैं तेनू अज भी माफ कर देना रोज़े माशर वाले दिन भी माफ कर दियांगा मुसलमानों मौला अली मुर्तज़ा भी रोई जा रहे सईदा ज़रा पाक रो के कहने लगी अली मैनू अपनी बीवी समझ के ना माफ करिया जे अपने बच्चों की मां समझ के ना माफ करिया जे मैनू मुहम्मद की बेटी समझ के माफ कर दिया जे मुसलमानों जदों चौथी वसीयत दा वेला आया ए मुसलमानों कलेजे फट जाते ने मेरे नबी दी बेटी ने इस तरह हथ जोड़े कह लगिया अली मैं सारी जिंदगी तेरे नाल गुजारी जे अली मैं तेरे बच्चों की मां वा तेरी बीवी अली मैं दुनिया तो टुर चली मेरे जान तो बाद मैनू बुला ना दिया जे और जन्नतुल बकी दे अंदर मेरी कबर अली कदे कदे मैनू कबर ते मिलन आ जाया जे अली कदे कदे मैनू मिलन आ जाया जे मुसलमानों सईदा ज़रा पाक रोई जा रही बस रो के फरमानिया ने तू बेली ते सब जग बेली ते अनबेली भी ए बेली ए सजड़ा बाजी मुहम्मद बख्शा ए सुंजी पईए हवेली सईदा ज़रा पाक ने आखिरी वसीयत की थी फरमाया अली मैनू भुल ना जाया जे ओ जन्नतुल बकी दे अंदर मेरी कबर होवेगी ते मैनू कदे कदे कबर ते मिलन आ जाया जे मैं ज़हरा दा कबर दे विच भी तुहानू मिलन नु जी करेगा मुसलमानों फिर 3 रमज़ानुल मुबारक आ जेड़ा कल 3 रमज़ानुल मुबारक मेरे नबी दी बेटी ने आखिरी सजदा मगरब दे टाइम आपने सर सजदे दे अंदर रखिया अल्लाह ने अज़राइल नू नहीं फरमाया कि जाओ जान लैके आओ इस वास्ते कि वेड़ा मुहम्मद अरबी दा वे
اے نبی دی اہل بیت انج رب نے پاک کیتا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، انج دا پاک کیتا کہ اللہ نے فرمایا انہاں دے ویڑے عزرائیل بھی نہیں جا سکدا. کیوں؟ اس خاتون دا پردہ ہی اتنا وسیع ہے، ایدہ پردہ ہی اتنا سونا میں. ادھر عزرائیل نو حکم نہیں دیتا، رب نے اپنے دستے قدرت دے نال آپ نے سیدہ زہرا پاک دی روح نو پرواز کیتا، جان لئی. ادھر جنت دے اندر میرے نبی نے فرمایا زہرا تو تے میں اکٹھا روزہ افطار کریں گے. مسلمانوں تین رمضان المبارک میرے نبی دی بیٹی دا وصال ہویا، آپ دنیا تو تشریف لے کے گئیاں. اے او میرے نبی دی بیٹی ہے. جدو آپ مسجد دے اندر آوندیاں سن نا، آج بھی دیاں انج پیواں نال پیار کر دیا نا. اگر میں ادھر تے گفتگو کراں بڑا وقت درکار ہے. دعا کیتا کرو شاءاللہ کسے دی نیک اولاد ہووے، اللہ بیٹیاں عطا کرے تے انہاں دے مقدر سونے عطا کرے. اللہ کریم انہاں نو شرم و حیا والی چادر نصیب فرمائے. مسلمانوں میرے نبی دی بیٹی جدوں ہی مسجد نبوی دے اندر تشریف لے کے آنی نا تے میرے نبی مصلی امامت تے بیٹھے ہونا تے جدوں اپنی بیٹی نو ویکھنا تے میرے نبی اٹھ کے کھڑیاں ہو جانا، اٹھ کے کھلو جانا. بیٹیاں نال پیار کرن والے ہو، اس دور دے اندر جدوں بیٹیاں نو زندہ دفن کیتا جاندا سی میرے نبی ادوں بھی اپنی بیٹی نال پیار کردے سن. ادوں بھی بیٹی نال پیار کرنا. میرے نبی نے اپنی بیٹی دی پیشانی نو بوسا دینا، سیدہ زہرا پاک نے اپنے بابے دے ہتھاں نو بوسا دینا تے آپ مصلی تو سائیڈ تے بیٹھ جانا، اپنی بیٹی نو مصلی تے بٹھا دینا تے مصلی تے بٹھا کے لوگاں نو اعلان کیتا لوگوں جڑا دنیا تے رہ کے اپنی بیٹی ایک پیدا کروا کے پیدا کر کے نا جدو دنیا تے تشریف لے کے آوے اس بیٹی نو جوان کرے، جوان کر کے سونی پرورش کر کے اعلیٰ تعلیم دلا کے. آج تے لوگ کہندے نے بیٹیاں نو کی پڑھانا، بس بیٹیاں نو پڑھاؤ، پولیس لگاؤ، فلاں لگاؤ، فلاں لگاؤ، انہاں دے مقدر ہچے کرو، انہاں نو اعلیٰ رتبے دے. وہ بیٹی دیواری پڑھائی کوئی نہیں، پر میرے نبی نے فرمایا اپنی بیٹی نو تعلیم دیو دین دی. جدوں اے تعلیم دے گی کیونکہ پہلی گوہر جڑی ہوندی ہے نا، پہلی تعلیم یافتہ والی چیز ہوندی ہے ماں دی گودی ہوندی جے. تے جدی ماں پڑھی ہوے گی اودیاں اولاداں بھی پڑھیاں ہون گی نا. تے میرے نبی نے فرمایا کہ اپنی اولاداں اپنی بیٹیاں نو تعلیم دیو. مسلمانوں میرے نبی کریم نے فرمایا جیڑا بندہ ایک بیٹی پالے گا، بڑی کرے گا، سونی پرورش کرے گا، اللہ تعلیم دلا کے نکاح کرے گا، او دے گھر تک انہوں چھوڑے گا. میرے نبی نے فرمایا جدو بندہ فوت ہو جائے گا تے جنت دے اندر میرے نال انج ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال والی انگلی دے انج جنت دے وچ میرے نال ٹریا ہوئے گا. اللہ کریم اپنے پیارے حبیب علیہ السلام دا صدقہ اللہ کریم اج دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے. اللہ کریم سانو سارے نو بیٹیاں نال محبت ادب کرنے دی توفیق عطا فرمائے. اللہ کریم سانو سارے نو کریم آقا علیہ السلام دی کریمی دا صدقہ اللہ کریم سانو سارے نو اپنے اپنے گھر دے معاشرے درست کرنے دی توفیق عطا فرمائے. سیدہ زہرا پاک دی سیرت تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین. اے جناب لاسٹ ایک اعلان، بلکہ اعلان نے میری طرف اصلاحی دے اے جڑیاں چیزاں ڈو صابن، لیکس، لائف بوائے، سپریم چائے، سرف ایکسل، اس ساریاں چیزاں جڑیاں نا انہاں دے پیک اسی خالی کر کے باہر روڑی تے سوٹ دینے ہیں، کوڑا کرکٹ دے اندر سوٹ دینے ہیں. یہ طریقے عظمت قرآن والے نوجوان جنہیں موبائل بلکہ اے جڑے نوجوان ہیں یہ طریقے عظمت قرآن دے اندر کام کر دیں. طریقے عظمت قرآن دا مطلب ہے کہ قرآن دے اوراق چن کے زمین تو اٹھا کے اللہ جگہ تے رکھنا، یعنی قرآن دا ادب کرنا. آ جڑیاں چیزاں لیکس صابن، سرف ایکسل، سپریم چائے، ڈو صابن اور جڑیاں چیزاں اسی ایک خالی کر کے پیک روڑی تے سٹ دینے ہیں. حالانکہ اے دے اوتے نا سیدہ زہرا پاک فاطمہ نا لکھیا ہوندا وے، لیکن اسی ادب نہیں کردے. کیوں؟ کیونکہ اسے ویکھیا کدے نہیں، کدے دھیان نہیں کیتا اودے تے فاطمہ لکھیا ہوندا وے. لہذا اے نا دا ادب کیتا کرو. حضرت بشر حافی والی گل تساں بڑیاں سنی، ایک بسم اللہ دا ادب کیتا تے اس ادب دا صدقہ اللہ نے انہوں نے اپنا ولی بنا لیا سی. ایک سارے اوراق دا ادب کیتا کرو. اگر کوئی گلی دے اندر قرآن مجید دا لفظ گریا ویکھ لو ان اٹھا لیا کرو. اگر کوئی خالی، بلکہ شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ میں تے رف جڑا ہوندا سی نا کاغذ خالی ورقہ
ਜਿਹਦੇ ਤੇ ਲੈਣ ਤੱਕ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗੀ ਹੁੰਦੀ, ਲਕੀਰ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗੀ ਹੁੰਦੀ। ਸ਼ੇਖ ਸਾਦੀ ਉਹਦਾ ਵੀ ਅਦਬ ਕਰਦੇ ਸਨ। ਪੁੱਛਿਆ ਹੁਜ਼ੂਰ ਇਹਦੇ ਉੱਤੇ ਤੇ ਲਿਖਿਆ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਤੇ ਇਹਦਾ ਅਦਬ ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ? ਸ਼ੇਖ ਸਾਦੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅਦਬ ਕਰਨਾ, ਹੋ ਸਕਦਾ ਇਸ ਵਰਗੇ ਤੇ ਮੇਰੇ ਯਾਰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਆ ਜਾਵੇ, ਹੋ ਸਕਦਾ ਇਹਦੇ ਤੇ ਮੇਰੇ महबूब ਦਾ ਨਾਂ ਆ ਜਾਵੇ, ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਜਾਵੇ। ਮੁਸਲਮਾਨੋ ਇਹ ਸਾਰੇ ਔਰਾਕਾਂ ਦਾ ਅਦਬ ਕੀਤਾ ਕਰੋ। ਆ ਜਦੋਂ ਫੇਰੀ ਵਾਲੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਖਰੀਦੋ ਨਾ, ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਖਰੀਦਣ, ਜਦੋਂ ਘਰ ਲੈ ਕੇ ਆਉਣ ਉਹ ਵਰਕਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਵੇਖਿਆ ਕਰੋ, ਚੈੱਕ ਕੀਤਾ ਕਰੋ ਕਿ ਇਹਦੇ ਉੱਤੇ ਕੋਈ ਅਰਬੀ ਇਬਾਰਤ ਤੇ ਨਹੀਂ ਲਿਖੀ, ਇਹਦੇ ਉੱਤੇ ਕੋਈ ਹੁਜ਼ੂਰ ਦਾ ਨਾਂ ਜਾਂ ਕਿਸੇ ਸਹਾਬੀ ਜਾਂ ਸੈਯਦਾ ਜ਼ਰਾ ਪਾਕ ਕਿਸੇ ਦਾ ਨਾਂ ਤੇ ਨਹੀਂ ਲਿਖਿਆ। ਅਗਰ ਨਾਂ ਨਹੀਂ ਲਿਖਿਆ ਫਿਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਟ ਦਿਓ, ਲਿਖਿਆ ਤੇ ਫਿਰ ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਆਲਾ ਡੱਬੇ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿਓ ਜਾਂ ਕਿਸੇ ਆਲਾ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੱਖ ਦਿਓ ਜਾਂ ਦੀਵਾਰ ਦੇ ਅੰਦਰ ਉਡੰਗ ਦਿਓ, ਯਾਨੀ ਇਹ ਦੀਵਾਰ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖ ਦਿਓ। ਇਸ ਵਾਸਤੇ ਉਸ ਇੱਕ ਅਦਬ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦਿੰਦਾ ਵੇ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅਮਲ ਕਰਨੇ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਜਿਨ੍ਹਾਂ ਸੁਨਤਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਨੇ ਸੁਨਤਾਂ